بلند آواز میں درود شریف بھائی رفیق صاحب فرمائش کیتا اے سوہنے دی صفت تو ثنا کر دے پے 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 میرے عرب شریف دے چن ورگا میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا بلکہ سارے زمانے دے شاعراں دا ایڈا سوہنا خیال نہیں ہو سکدا کائنات اندر کوئی اس دا ثانی اتے دوجا وال نہیں ہو سکدا سوہنے دی صفت تو ثنا کر دے پے رب آکھنا ہے حشر وچ پیارے اپنے باپو روز قیامت میں رسولہ رب کیا رب آکھنا ہے حشر وچ پیارے ثنا کر دے پے سوہنے دی صفت تو ثنا کر دے پے شالا مدینے بلند آواز میں سبحان اللہ حالت میلاد شروعی کو نہیں کیا پہلے پڑھ پایا سوہنے شالا مدینے دے وچ سوہنے دی صفت تو ثنا کر دے پے سوہنے دی صفت تو ثنا کر دے پے چند پیار جال مل کے پڑھو انشاءاللہ مزہ دوسری موضوع کی ذات سے بلند آواز آیا ربی اللہ
آئی ذات میٹھی جس رات آئی ذات میٹھی رمضان دعا ہر ہر پر رمضان دعا